چانک ماں دا آخری وقت آگیا ماں میرے والوے خرئی میں ماں دے سینہ دے نال لگیا میں ہاتھ وان کے عرض کی دی اماں میں نو چھوڑ کے نہ جایا جے اماں میں کنو اماں اماں آکھاں گا اماں میں کنو دل دی گل سنا مانگا اماں کنو جا کے دل دا بوجھ ہلکا کراؤں گا اماں میں نو چھوڑ کے نہ جایا جے یا نبی اللہ ماں تے فرمائیوں دی ماں کدے میرا متھا چم دی کدے میرا رخسار چم دی کدے کوٹ کوٹ سینہ نال لم دی تے کہندی ہے پترا اج وعدے دا وقت آ گیا میں پترا میں تینوں چھڑ جلیاں میں پترا وڈیرے باپ دا خیال رکھنا اگے بھی بڑیاں خدمتاں کیتیاں ہونی اج پچھیا نو جی ماں چھڑ گئی دے جدیاں اکھاں دے سامنے ماں ٹر جاندی اس اولاد کی بیت دی او بابا رو گیا خدا یا نبی اللہ میری ماں دا آخری ویلا گیا ماں نے آخری خجگی لئی ماں دی روح پرواز کر گئی عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دینے ماں مرے تے پیکے مکدے اے ماں مرے تے اے پیکے مکدے تے باب مرے کنڈ خالی اے ماں باج محمد بخشا اے کون کرے رکھوالی ماما والے اے ماما دے کولے اے سیفر آد لے جاندے پر مویا ماما اے والے رو رو اے آپے چھپا کر جاندے میں دسنا چاہتا جدو ماں تے باپ راضی ہو نا تے پھر رب کی مرتبہ دے کی مقام دیندہ ہے اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام ہوا دے بچ اڑ دے جا رہے تخت بیٹھ کے اللہ واللہ حکم آیا کہ سلیمان علیہ السلام تخت زمین تے اتارو دریا دے کنارے دے تخت اتاریا فرمایا دریا دے فلاں حصے تے نظر مارو سلیمان علیہ السلام نے دریا دے فلاں حصے تے نظر ماری اتھو ویکھا دریا دے وچوں نور دیاں لاٹاں پیاں نور دیاں لاٹاں پیاں نکل دیاں اللہ نے فرمایا جتھوں نور پیاں نکلدا سو جگہ نو باہر لگے آؤ اپنے جنہ دے سردار بھیجیا تھا جنہ دے سردار جیویں گیا اومیں ہی واپس آ گیا تھے آگے عرض کردہ حضور اتھے اتنا نور دا غلبہ اتنا زیادہ نور ہے کہ میں شیطان نہیں جا سکتا اپنی قوم دے بچوں جڑا آپ دا مرید صادق او دے والے ویکھیا دے منہ نہیں آکھیا بس چہرے نہ اشارہ کیتا تے فرمایا چل تے مرید صادق ہون دے جڑا مرشد دا اشارہ سمجھ مرشد دا اشارہ سمجھ آوے آپ ترن لگے تے دین چ خیال آیا پھر تو تیرنا بھی نہیں آندا اتنا لمبا گوتا نہیں کھانا آندا جتھے شیطان جتھے جن نہیں جا سکیا اتھے میں کی میں جاواں گا لیکن ایک گل ہے انہاں نوں پتہ ہے جن نے بھیجیا انہاں کوئی ڈوبن دینا ہے ہوٹ مٹھن دے تاجدار نے قلم اٹھائی تے آپ فرماندے نے عملاں والے لنگ پار گئے تے غافل گو تے کھاندے غلام فریدہ اڈ بنن دے کامل پیر جنان دے آپ آسا بن برخی آگئے تخت بار لکھے اور محال دے دو روایتہ مل دیں ایک دے بچ دعا گردی دے اللہ نے دروازہ کھول چھڑیا تعالیٰ توڑ دیتا ایک روایت دے اندر ہے کہ اللہ نے محل دو ٹکڑے کر چھڑے آپ ڈورے ڈورے غریب کے جا کے بیکھے کہ بابا اکھا بند کر کے اللہ اللہ بیا کرتا ہے سلیمان علیہ السلام جا کے آخر نے بابا جی
تسی اس دریا دیا ٹائموں دے وچ اتھے واسطے دیو پہ جتھے جن بھی نہیں جا سکیا تے شیطان بھی نہیں جا سکیا تے پانی دے وچ اس محال دے وچ پہ واسطے دیو بابا جی شانہ کتھوں لئیاں جی یہ مقام کتھوں لیا جے میں ساری تقریر تا نچوڑ دیں لگا کہ جدو ماں تے باپ رادوی ہوں جدو دعا دیں تے رب پھر کی مقام اولاد نو دیندہ ہے اللہ دے نبی سلیمان علیہ السلام نے فرمایا بابا جی یہ شان کتھوں لئی دے مقام کتھوں لے آجائی بابا جی رو کے عرض کی دی یا نبی اللہ جدو میں جوان آسان میرے بڑے ماں دے باپ دو میں بیماری ہو گئی میرا باپ لتا تو مزور ہو گیا میرا باپ کی تے آجا نہیں سکتا میں دن رات ماں دے باپ دیا خدمتاں کرنا اونا دیا خدمتاں کری جا رہی وقت گزرتا جا رہا ہے وقت گزرتا جا رہا ہے او بھی وقت آ گیا ہے میری ماں دے دنیا تو جان دا ویلا آ گیا ماں چار بھائی دیوں تے بھائی میں ماں دے قدمہ وال کھڑا ماں میرے وال بیک رو رہی میں ماں وال بیک رو رہا میری ماں نے جو کر کے ہاتھ پھیلا لے آکھے عبداللہ میرا سینے نال لگ جائے تو ماں دیاں بڑیاں خدمتاں کی دیاں نہیں تینو میں تو دعا مدنی یا نبی اللہ میں ٹریا ماں دے سینے دے نال لگ گیا میری ماں نے تو دعا مدنیاں نہیں یا اللہ میرے پتر نے میری بڑی خدمت کی دی یا اللہ اینو کدہ تو دکھچ نہ سڑی یا اللہ میرا پتر دنیا دے رہ گئی ہر وقت تیری عبادت کردہ روے یا نبی اللہ میری ماں نے اتنی دعا دیتی اچانک ماں دا آخری وقت آ گیا ماں میرے وال بیخ رہی ہے میں ماں دے سینے دے نال لگیا میں ہاتھ بان کے عرض کی دی اماں میں نو چھوڑ کے نہ جایا جے اماں میں کنو اماں آکھاں گا اماں میں کنو دل دی گل سنا گا اماں کنو جا کے دل دا بوجھ ہلکا کراں گا اماں میں نو چھوڑ کے نہ جایا جے یا نبی اللہ ماں تے فرمائیوں دی ماں کدے میرا متھا چم دی کدے میرا رخسار چم دی کدے کوٹ کوٹ سینہ نال لم دی تے کہندی پترا اج وعدے دا وقت آ گیا میں پترا میں تینو چھڑ جلی میں پترا وڈیرے باپ دا خیال رکھنا اگے بھی بڑیاں خدمتاں کیتیاں اج پچھیا نو جی ماں چھڑ گئی جدیاں اکھاں دے سامنے ماں ٹر جاندی اس اولاد کی بیت دی او بابا رو گیا خدا یا نبی اللہ میری ماں دا آخری ویلا گیا ماں نے آخری گجگی لئی ماں دی روح پرواز کر گئی عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دینے ماں مرے تے پیکے مکدے اے ماں مرے دے اے پیکے مکدے تے باپ مرے کنڈ خالی اے ماں باج محمد بخشا اے کون کرے رکھوالی ماما والے اے ماما دے کھولے اے سیفر آد لے جاندے پر مویا ماما اے والے رو رو اے آپے چھپ کر جاندے عد کر دا یا نبی اللہ
میری ماں میں نو چھڑ کے چلے گئی ہے او بھی وقت آ گیا میں باپ دیاں خدمتاں کری جا رہے ہیں اس وڈیرے باپ نو دعائی بھی لیا کے دینا اس باپ دا کہنا بھی مننا میرا باپ میں نو جتے بھیج دریا ہے میں باپ دا کہنا من کے جاندہ رہا کدے باپ دے اگے اچھا نہیں بولے کدے باپ دے اگے اف نہیں کی تھی یا نبی اللہ او بھی وقت آ گیا میرے باپ چھار بھائی تو یوتے لٹے آئی میرے باپ دے آخری سامنے چل دے نہیں میرا باپ ہاتھ پھیلا کے آخدائے پترائی آسینے لگ جا جاندی باری کہ میں بھی تینو دعا دے دینا تیری ماں نے تینو دو دعا دی دیاں نہیں میں بھی دعا کرنا یا نبی اللہ میں باپ سن نال لگ گیا باپ دعا کردہ یا اللہ اے دی ماں نے پہلی دعا منگی میرے پتر نو دوزخ چنا سوٹی دوسری دعا منگی میرا پتر تیری عبادت کردہ روے میں اے دا باپ ہو گیا تیسری دعا کرنا میرا پتر اتھری عبادت کرے جتھے کو جن نہ جا سکے یا نبی اللہ میرے باپ دا آخری ویلا آ گیا آج پوچھے انہوں جدہ باپ ٹھر گیا آج پوچھے انہوں جدہ سر دے ٹھنڈی چھان ٹھر گئی آج پوچھے جنہ دے کردہ سکون ٹھر گیا اے جدہ باپ سر دے اندے کل کائنات اپنی اندی اے جدہ باپ ٹھر جاندے نہیں اب تیرا باپ ہوئے اپنی اولاد نو پالن واسے مزدوریاں کردائیں اج پوچھو اس باپ دی شان دے پوچھو اے اڈیاں دے چونکاں دے وچ لوگ جا کے بے خود نہیں اتھے وڈیرے وڈیرے بابے کھڑے ہوندے نہیں کہندے نے دنیا والیو سانو مزدور بنا کے لے جاؤ اسی جا کے مزدوری کرنے ساڑی جوان اولاد ساڑے چھوٹے چھوٹے بچے نہیں کوئی کہندے میری نتیاں نہیں لیکن توجہ رکھے آجے او بابا عرض کردہ یا نبی اللہ میں باپ خدمت کے ادارے باپ دا آخری ویلا آ گیا باپ نمائر دا کرنا بابا میں نو چھڑ کے نہ جایا دے بابا میں تیرے کو لوگ کچھ نہیں مانگدا بابا اگے بھی بڑیاں خدمتاں کی دیانے ان بھی خدمتاں کرانگا لیکن بابا میں نو چھڑ کے نہ جایا دے عرض کردہ یا نبی اللہ میں اپنے باپ دے اگے عرض کرنا بابا ان حقاں دے وانگے تینو میں کہتے پیشان دے پہ خانہ کروانا ان حقاں دے پاکے بار لے کے جانا بھاپ نہ ہتاں دے وانگے تینو میں دعائی لین جانا لیکن بابا میں نو چھڑ کے نہ جایا جے عرض کی تھی یا نبی اللہ میرے باپ نے آخری ہجگی لئی ہے باپ دی روح پر بات کر گئی ہے عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دینے اے باپ مرے دے سر ننگا ہوندہ ویر مرنا کرویلا اے باپ مرے تے محمد بخشا اے اجڑ جاندہ تے میلا اے باغاں دے وچ ہریل توتا اے پھردا ڈالی ڈالی اونا باغاں دے مر جان مالی اے جنہ باغاں دے اے مر جان مالی پھر رب اونا دا والی اے صدا نہ باغی بلبل بولے تے صدا نہ باغ بہارا صدا نہ ماں پہ حسن جبان
تے صدا نہ صحبت یاراں اے ویر ویران دے دردی ہوندے تے ویر ویران دیاں باواں اے باپ نے سردار اے تاج محمد تے ماں ٹھنڈیاں اے چھاواں اے سیسا جوڑے سنگت تے ڈٹھے تے آخر وتھا اے پیاں جنہ بجو ایک پالن سی ننگدا او شکلا یاد نہ رہیاں عرضی کی تھی یا نبی اللہ میرا باپ منو دعا دے کے چلا گیا تو باپ نے دعا کی تھی یا اللہ میرا پتر اوتھے پسا جتھے کو شیطان دا جن نہ جا سکے یا نبی اللہ بے خلمہ دریا دیاں تیمہ دے بچے بس سلیمان علیہ السلام کہندے نے تیرے باپ دی دعا رب نے قبول فرما لئی ہے اوتھے بس نہ سب جتھے جن بھی نہیں جا سکے اللہ دے نبی نے ایک سوال کیتا لو بھی دل دے اندر جگہ دیا سک جملے تقریر دے میں بینڈا والا آ گیا اللہ دے نبی سلیمان علیہ السلام نے آکھیا بابا اس دریا دیاں تیمہ دے وچ بس نے محال دے وچ رہنا ہے بابا بھوک نہیں لگ دی پیاس نہیں لگ دی بندہ یا نبی اللہ اے ویل لگی تے کو بھات کھانا کل کائنات دے جائے کہ سب بھات وچ آ جاندے نے اب پانی دا پیالہ تو پانی پی تے نمک گزارا ہو جاندا ہے تے فرمایا کدے پانی وچ ڈبیا نہیں پانی دیاں تیمہ دے وچ رہنا کدے پانی سر تے چڑھیا نہیں وہ بابے دا جواب سنو تے بابا بول کے آخدا یا نبی اللہ آپ پہ کہندے ہو تیرے ماں تے باپ دی دعاواں رب قبول کر لئیاں اللہ دے نبی مینوں سچی دسو جتھے ماں تے باپ دی دعاواں ہون تے رب چڑھے پانی بلا چھڑدا ہوندا جی آسان کرا جتھے ماں تے باپ دی دعاواں ہون اوتھے رب ہرے میدان میں جتا چھڑدا جی وڈیرا باپ چار پائی تے اوتے پیا ہوے نا ککھ نہ کرن جوگا ہوے کچھ بھی نہ کرن جوگا ہوے بس منجی دے اوتے بیمار بھی پیا ہوے او وڈیرا باپ انج ہاتھ چک کے دعا کر دینا یا اللہ میرے پتر دی خیر فرما یا اللہ میرے پتر دی حفاظت فرما وڈیرا باپ بیمار لاچار چار پائی دے ہوتے پیا تے پتر چنگا بھلا تندرست رب اس وڈیرے باپ بیمار دی دعا قبول کر کے اس پتر دی حفاظت فرما دے